عرض کی تھی کملی والے چوتھی بار جب جگی احد دا میدان مدینے دے اداں جدارا تواڈے ہونٹ زخمی ہو گئے ایک خون دا قطرہ نکلیا او زمین بل پیا ڈگ جائے میں سدرا سے بیٹھا لدی آواز جبریل دوڑ عرض کی تھی یا اللہ حکم ہوئے فرمایا جی یار دے خون دا قطرہ زمین پہ ڈگ پیا قیامت تک زمین تے سبزہ نہیں اگن دیواں گا عرض کی تھی کملی والے میں دوڑ کے آگے دوڑے خون دے قطرے نو اپنے پران دے اتے اٹھا لیا عرض کی تھی کملی والے کہ 4 باری میں اپنی پوری طاقت نہ دوڑے اور کالا دے رہنے والے یوں جبریل ہے جڑا میرا آجی رات محمد عربی دے قدم چمدا ہے جی دے قدم چمن والا